پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستان دے اتنے خالستان ریفرینڈم مہم دے سلسلے وچ فنڈنگ دے الزام کینیڈا دی اعلیٰ عدالت وچ ثابت نہ ہو سکیا۔ پاکستان دی پشت پناہی دے الزامات دے سلسلے وچ خالستان دے حامی گروپ 6 فار جسٹس سن کینیڈا وچ حد تک عزت دے مقدمے دا پہلا مرحلہ جیت کے دا ہے۔ کینیڈین براڈ کاسٹر ٹیری میلوسکی سن ستمبر 2020 وچ ایک متنازع رپورٹ شائع کیتی سی جس دا عنوان آسا خالستان پاکستان دا ایک منصوبہ ہے۔ کینیڈین براڈ کاسٹر ٹیری میلوسکی سن الزام لایا سا کہ 6 فار جسٹس اور اس دی خالستان مہم کو پاکستان سن فنڈنگ تھی علاوہ بھی مدد کیتی ہے۔ صحافی ٹیری میلوسکی دی رپورٹ وچ جھوٹا دعویٰ کیتا گیا سا کہ 6 فار جسٹس دراصل سکھاں دی نمائندگی نہیں کردی۔ کینیڈین براڈ کاسٹر ٹیری میلوسکی دے الزامات وچ یہ آخیا گیا سا کہ 6 فار جسٹس پاکستانی اقدامات دی آبیاری اور پاکستان دے واسطے بول دی ہے، مگر کینیڈین مصنف سن جج دے سامنے اعتراف کیتا ہے کہ ان دے کول پاکستان دی فنڈنگ اور خالستان دے حامی گروپ دی حمایت دے بارے وچ کوئی بھی ثبوت نہیں ہے۔ میلوسکی دی خالستان پاکستان دا ایک منصوبہ رپورٹ کو بھارتی میڈیا اور بیرون ملک مقیم بھارتی سفارتی مشنز سن بڑے پیمانے دے اتے پھیلایا۔ کینیڈین صحافی میلوسکی دی رپورٹ خالستان پاکستان دا ایک منصوبہ بھارتی حکومت تے کہنے دے اتے لکھی گئی سی۔ بھارتی میڈیا اور ملک تے باہر بھارتی مشنز سن میلوسکی دی رپورٹ کو پاکستان کو عالمی سطح دے اتے بدنام کرنے دے واسطے خوب استعمال کیتا۔ 6 فار جسٹس سکھاں دے حق خود ارادیت دے مقصد دے واسطے کام کر رہی ہے۔ سکھاں دا مطالبہ بھارتی پنجاب دے علاقے وچ خالستان دے نام دے اتے آزاد وطن دے قیام دا حصول ہے۔